عمر بن خطاب کوئی عام شے نہیں. جدو زلزلہ زمین پہ آن لگا ہے عمر پاک سرکار کا دور خلافت سی, بادشاہی عمر دی سی, زمین زلزلہ تے پچال آیا ہے. حضرت عمر بن خطاب نے زمین دے اوتے پیر مارے, فرمایا خبردار کیڑا انصاف ہے جڑا عمر نے تیرے تے نہیں کیتا. بس زبان وچوں ایک کہنا سی, زمین اوتھے ہی رک ہلنا بند ہو گئی. عمر سرکار دا ایک تاپا بھی نہیں برداشت کیتا زمین نے. ایڈی شان والا ہو کے صدقے جاواں یہی عمر سی جدو مدینے وچ ایک بار اپنے کنڈ مبارک تو کپڑا لا کے بیٹھے ہوئے سن. سورج آپ و تاب نال نکلیا کھڑا ہے, تپش سورج دی حضرت عمر دی کنڈ تے پئی. آپ نے جلال دے نال پیچھے ویکھیا, فرماندے نے شرم نہیں آوندی کنڈ پیا سال ہے دن تہاڑ نو رات چا بنایا, سورج بے نور چا کر وکھایا ہے. ہاں جی سورج دن تہاڑ انا ہو کھلوتا ہے, عمر دی جلال والی اکھ برداشت نہیں کر سکیا. ذرا آکھ صحیح سبحان اللہ. خدا دے بندیا ایڈی شان والے جڑے سن وہ ان ڈر پہ رکھتے ہیں, ان ڈر پہ رکھتے ہیں, ان گھبراتے پھرتے ہیں. ہاں جی اللہ سونے دی بارگاہ وچ روندے پھرتے ہیں. خدا دی قسم کر کے آنا ایہی عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے جدوں بادشاہی سنبھالی ایک غلام نو فرمایا جدو رات دا ویلا آدھی رات دا ویلا ہوئے میرے پچھواڑے آن کے آواز ماری, عمر اٹھ پے غفلت نہ کر, مولا نو یاد کر. حضرت عمر دا غلام روزانہ ذمہ داری پوری کردا سی, چوکیداری سرگی دا ویلا ہونا ہے. ہاں جی اونے آنا آواز دینی, عمر اٹھ غفلت نہ کر, مولا نو یاد کر لے. صدقے جاواں ایک بیار عمر فرماؤندے نے اج تو بعد یارا تو نہیں آنا مینوں اٹھاون دی خاطر. پوچھدا کیوں نہیں آنا, فرمایا اج میرے والاں وچ ایک چٹا وال آ گیا وے, ہن چوکیدار مولا دی طرف آ گیا ہے, انہیں عمر نو کبھی سون نہیں دینا. خدا دے بندیا ایک چٹا وال جو آیا ہے عمر پاک فرماؤندے نے مینوں ہن انہیں آپے جگا لینا, انہیں مینوں سون نہیں دینا, تینوں جگاون دی لوڑ نہیں. اے پاک عمر تے گھبرا انہاں رکھی کھڑائی دوزخ دا. فرماؤندے نے جاندی واری تے روئے زمین میرے کول ہوندی, مینوں پتہ ہوندا میں صدقہ کر کے مولا تو چھٹ جاواں گا, تے صدقے جاواں میں جاندی واری ہر شے اللہ دے نام تے لٹا کے جانی سی تاکہ مولا خیرات قیامت والی سختی تو بچ جاواں. معلوم ہویا نور والے اوہی نے, ہدایت والے اوہی نے.